اے میں کیوں کیتا کیونکہ طریقہ مصطفیٰ ہے، اے عمل میں کیوں کیتا کیونکہ سنت مصطفیٰ ہے۔ تسی بھی اپنی صبح نبی پاک دے طریقے دے مطابق بناؤ، تسی بھی اپنی شام نبی پاک دے طریقے دے مطابق بناؤ، تسی بھی اپنا دن نبی پاک دے طریقے دے مطابق بناؤ، تسی بھی اپنی رات نبی پاک دے طریقے دے مطابق بناؤ۔ عبادت دا معاملہ ہوئے تے سنت مصطفیٰ تے طریقہ مصطفیٰ۔ من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ انتہائی قابل احترام معزز سامعین اکرام، دوستو، بزرگوں اور بھائیوں، پچھلے خطبہ جمعۃ المبارک اندر اللہ پاک دی توفیق اور اللہ پاک دے فضل و کرم نال تساں احباب دے سامنے نبی علیہ السلام دے پیارے صحابی جناب سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما دی سیرت دے دو پہلو پیش کرن دی سعادت حاصل ہوئی۔ اسے سلسلے نو مزید آگے بڑھان دے ہوئے میں ایک لفظ تو ساں احباب دے سامنے استعمال کرنا، پھر اس دی اہمیت اور اس دی تناظر دے اندر جناب عبداللہ ابن عمر رضی اللہ عنہما دی سیرت دے چند پہلو اللہ پاک دی توفیق نال تساں احباب دے سامنے پیش کرن دا ارادہ ہے۔ اللہ تو دعا ہے کہ جو کچھ میں قرآن و سنت وچوں تساں احباب دے سامنے پیش کراں، اللہ میرے سمیت تساں سب احباب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ جو قرآن کریم دی سورہ مبارکہ سورۃ العصر میں تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی دی۔ امام شافعی رحمہ اللہ فرماتے نے کہ اگر اللہ رب العالمین صرف آسمان تو اے سورہ عصر ہی نازل فرما دیں دے، آسمان تو بقیہ قرآن نازل نہ بھی ہوندا، تو اگر لوگ اس سورہ عصر دے اوتے عمل کر لیندے، اس نو سمجھ لیندے، تو لوگاں دے جہنم تو بچن لئی، اللہ دی جنت تے داخل ہون لئی، دنیا آخرت دی کامیابی لئی یہ سورۃ العصر ہی کافی سی۔ سورہ عصر دے اندر اللہ پاک نے اعلان فرمایا کہ زمانے دی قسم ہے، عصر دی قسم ہے۔ بعض مفسرین نے اس عصر تو مراد زمانہ وقت لیا، اور بعض مفسرین نے اس عصر تو مراد نماز عصر دا وقت لیا۔ تو وقت دی قسم ہے، زمانے دی قسم ہے، گواہ ہے زمانہ، گواہ ہے وقت۔ ان الانسان لفی خسر، بے شک انسان خسارے اندر ہے، ہر انسان خسارے اندر ہے۔ الا الذین آمنوا، مگر او بندے خسارے تو بچ جان گے کیڑے؟ آمنو جڑے ایمان لے کے آئے، وعملوا الصالحات، اور صالح بن گئے، اپنی زندگی دے اندر عمل صالح لے کے آئے، وتواصوا بالحق، اور حق دی تلقین کرتے رہے، وتواصوا بالصبر، اور صبر دی بھی تلقین کرتے رہے۔ تو ایمان تو بعد جڑا اعلیٰ ترین درجہ ہے نا، وہ صالح ہونا ہے، صالح۔ اسی ہر نماز دے اندر اللہ پاک کو ایک دعا کرنے ہو، کیا؟ السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ وعلا عباد اللہ الصالحین۔ سلامتی ہوئے اللہ دے صالحین بندیاں تے،
ہر نماز دے اندر یعنی نماز جنازہ تو علاوہ یعنی جس نماز تشہد شامل ہے ہر اس نماز دے اندر اسی صالحین واسطے دعا کر رہے ہیں اور یہ صالح ہونا کوئی چھوٹا مقام نہیں بہت بڑا مقام ہے بہت بڑا مقام تو اسی قرآن کریم تے غور کرو اللہ رب العالمین نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ جڑا جڑا بندہ اللہ دی اطاعت کرے گا اور اللہ پاک دے سونے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت کرے گا انہوں فائدہ کیا ہوئے گا بدلہ کیا ملے گا اجر کیا ملے گا فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ او ہوئے گا انہاں لوگاں دے نال کنہاں لوگاں دے نال انعم اللہ جنہاں لوگاں تے اللہ نے اپنا خاص انعام فرمایا اللہ دے انعام یافتہ لوگ کون نے فرمایا من النبیین اللہ دے انعام یافتہ لوگاں سب تو پہلی اللہ دے انبیاء نے والصدیقین اور دوسرا درجہ اللہ نے جنہاں لوگاں تے انعام کیتا ہے صدیقین دا ہے والشہداء اور تیسرا درجہ جنہاں لوگاں تے اللہ نے اپنا انعام کیتا ہے وہ شہداء ہے شہداء دا درجہ والصالحین اور چوتھا درجہ جنہاں لوگاں تے اللہ نے اپنا انعام کیتا ہے وہ کون نے صالحین یہ تیسری دلیل میں توڑے سامنے پیش کر چکا صالح ہونا بہت بڑا درجہ ہے چوتھی بات ہے غور کرو کل قیامت والے دن لوگ حسرت کر رہے ہوں گے چاہت کر رہے ہوں گے تمنا کر رہے ہوں گے آرزو کر رہے ہوں گے کاش کہ اللہ پاک سانو صالحین دی صف شامل کر دے لوگ اے آرزو اور چاہت کر رہے ہوں گے قیامت والے دن کہ اللہ سانو صالحین دے نال ملا دے صالحین دے نال شامل کر دے انہوں نے یہ چاہت و آرزو اور تمنا ہوئے گی کہ اللہ سانو اپنے صالحین بندیاں شامل فرما لیں جناب عبداللہ ابن عمر رضی اللہ عنہما او ہستی نے جنہوں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی زبان نبوت نال صالح ہون دی سرٹیفیکیٹ تے سند عطا فرمائی سند عطا فرمائی پچھلے خطبہ جمعۃ المبارک جتھے بات ختم ہوئی سی اوتھوں ہی بات دا آغاز کرنے پہلی خوبی میں انہوں نے بیان کی سی جناب عبداللہ ابن عمر رضی اللہ عنہما دی پہلی خوبی کیا ہے کہ غیرت توحید بڑی سی دوسری خوبی اور صفت کیا ہے اللہ پاک دی عبادت دا شوق بڑا او واقعہ میں بیان کیتا سی خواب آلا انہوں نے دل دی چاہت اور تمنا ہوندی سی کہ میں نے بھی خواب آوے تو خواب آیا نبی علیہ السلام نے اس خواب دی تعبیر بیان کی تھی اور اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے خواب دی تعبیر بیان فرماندے ہویا سنن ابن ماجہ دے اندر حدیث دے الفاظ موجود نے آپ نے فرمایا عبداللہ رجل صالح میرا یار عبداللہ صالح آدمی صالحین اندر شامل کل قیامت والے دن جن صالحین اندر شامل ہون دی لوگ تمنا اور آرزو رکھن گے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے دنیا دے اندر بشارت دیتی ہے میرا یار عبداللہ صالحین شامل ہے رجل صالح صالح نوجوان ہے صالح آدمی ہے یہ مقام ہے اعزاز ہے جناب عبداللہ بن عمر رضی اللہ عنہما دا یہ مقام کیوں ملے پہلی خوبی غیرت توحید دوسری خوبی دل دے اندر عبادت دی شوق عبادت دا شوق عبادت دی تڑپ عبادت دی لگن پوری زندگی دا مطالعہ کرو جھکے ہوئے تو نظر آنگے عبداللہ ابن عمر رضی اللہ عنہ اور اگلی بات سنو صرف عبادت دا شوق ہی نہیں سی حوالے دا میں ذمہ دارا میں ایک روایت دے اندر پڑھے ہے عبداللہ نو عبادت نال اتنا پیار سی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما نو عبادت نال اتنی زیادہ محبت سی اتنا زیادہ پیار سی کہ عبداللہ ابن عمر رضی اللہ عنہما جس بندے نو عبادت کر دیا ویندے سن اس عبادت گزار نو انعام بھی دیندے سن انعام دیندے سن اور میں ایک روایت کے اندر پڑھے ہیں میں اس حوالے دا ذمہ دار ہے انشاءاللہ
حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما دے جڑے غلام سن نا غلام انہوں نے محسوس ہویا کہ جڑا بندہ جتنی زیادہ عبادت کرے عبداللہ ابن عمر رضی اللہ عنہما اس بندے نو انعام دے دینے. بعض غلام نا جو ہی عبداللہ ابن عمر نو ویکھن میں مسجد چلے نے انہوں تو پہلے آ کے وضو کر کے مسجد بیٹھے ہوتے انعام ملے گا. اور انعام کیا ملتا سی؟ غور کرو. عبداللہ ابن عمر رضی اللہ عنہما دی جس بندے نو حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہما نو جس بندے دی عبادت پسند آندی سی اس غلام نو آزاد کر دیندے سی. آزاد کر دیندے سی بھئی جا تو آزاد ہے کس وجہ تو؟ عبادت دی وجہ سجدے دی وجہ تو نیکی دی وجہ تو قرآن کریم دی محبت تے تلاوت دی وجہ تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت دے نال محبت تے پیار دی وجہ تو جا میں تینوں آزاد کر رہا ہوں. ایک دن حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہما نو انہوں نے ایک غلام کہنے لگا ابن عمر، انہوں نے ایک شگرد کہنے لگا ابن عمر تسی کی سمجھ دیو اللہ نو مخان آستے عبادت کر دیں؟ نہیں تو انو ویک کے عبادت اس لئی کر دینے تاکہ تسی انو آزاد کرو. دھوکہ دیں دینے تو انو اے جڑے توڑے غلام نے نا تو ان دھوکہ دیں دینے آزادی لئی عبادت کر دینے تاکہ آزاد ہو جاؤ. اے جو ہی جنی عبادت کر دینے نا انہوں نے پتہ لگا کھڑے بھی جیڑا بندہ جنی زیادہ عبادت کرے عبداللہ انہوں نے انعام دیں دینے عبداللہ ابن عمر انہوں نے آزاد کر دینے اے تاں عبادت کر دینے. جناب عبداللہ بن عمر دا جواب سنو لوگو سونے دے پانی نہ لکھا تو پھر بھی حق ادا نہیں ہوندہ. حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما جواب دین لگے جیڑا سانو اللہ دے نام دے اتے دھوکھا دے وے میں رب دے نام دے اتے دھوکھا کھان لی بھی تیار ہوں. اللہ دے نام دے دیں دینا کر دیتے اللہ دی عبادت نے نا جھک دیتے مسجد چاہ کے نے نا کر دیتے سجدہ نے نا پڑھ دیتے تہجد نے نا نفل پڑھ دینے نا قرآن دی تلاوت کر دینے نا جے اس بنیاد تے نیکی تے تقوی دی بنیاد تے کوئی سان دھوکھا دینا چاہتا ہے تو میں اس چیز لئی قربان ہون لئی تیار ہوں. جیڑا بھی بندہ نیکی کرے گا میں اس نو آزاد کراں. ساڑھے انعامات رہ گئے نے سکولہ دی حد تک منڈا سکولی چو پہلی پوزیشن لوے گا تے انہوں انعام دینا ہے. پتر جے قرآن کریم دی تعلیم اچھی حاصل کرے انہوں انعام نہیں دینا. ساڑھے انعامات رہ گئے نے صرف دنیاوی تعلیم تک. اس لئی ساڑھے ملک دے اندر ساڑھی سوسائٹی دے اندر ساڑھے معاشرے دے اندر دنیا دی تعلیم دی سب تو زیادہ اہمیت ہے. تسی غور کرو اسکالرشپ جتنے بھی حکومتی پروگرام نے کسی دینی مدرسے واسطے ہیں ملک اسلامی ہے ملک اسلامی ہے اسلام دی بنیاد تے بڑھن والا ملک آزاد ہون والا دنیا دی تعلیم اچھی ہوئے گی انعام ملے گا. دنیا دی تعلیم اچھے نمبر لگو گے حکومت بھی انعام دے گی اسکالرشپ دے گی تو ہنو بہت کچھ ملے گا. تسی سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیا حدیثاں یاد کیتیاں نے کوئی انعام نہیں کوئی انعام نہیں. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا حدیث کی کتاب صحیح بخاری میں کئی حافظ موجود نے اس پاکستان کدی کسی نے انعام دیتا ہوئے. مشکات المصابی دے حافظ موجود نے کبھی کسی نے انعام دیتا ہو. صحیح مسلم دے حافظ موجود نے کبھی کسی نے انعام دیتا ہو. ایتھے انعام ہے کھیل تے تماشا دا او سوٹا سٹیا سی میاں چنو دے ارشد ندیم سی پتہ نہیں راشد ندیم کی نام سے سوٹا سٹیا اس نے اس سوٹے دی بنیاد تے دور کراچی چوں بندے آئے انہوں انعام دین لئی سوٹا لمبا سٹیا تو بھئی بڑا مارکا ماریا تو ساڈا نام روشن کیتا ہے. اونا دنوں دے اندر ہی ایک قاری ابو بکر نوجوان جا بچہ 15 سال تو کم عمر دا بچہ پوری دنیا دے اندر اس بچے نے قرآن کریم دی تلاوت دا مقابلہ جت کے ملک پاکستان دا نام روشن کیتا. کسی نے ادھر انعام دا اعلان نہیں کیتا کسے بندے نے انہوں انعام نہیں دیتا سوائے چند ایک لوگاں دے. کوئی بینک نہیں اٹھیا انہوں نے آکھیا ہوئے گڈی اسی تین دینے ہونڈا سیوک لیا ساڑھے کول ہونڈا سیوک مل دی پیسی سوٹا سٹانا لے لوں.
کوئی ایسا بندہ نہیں گیا تاجر برادری وچوں تعلق رکھن والا کوئی بندہ گیا ہوئے انہیں کیا ہوئے میں تینوں انہیں کروڑ دینا نہیں دیتا. ساڑی پریورٹی دنیا, ساڑی ترجیح دنیا, ساڑی فکر دنیا. لیکن سیرت عبداللہ ابن عمر دا پیغام سنو, آج تو بعد اپنے بچیاں نو انعام دیا جے, پتر تو 5 نمازاں پڑھیا کر میں تینوں انعام دیاں گا. پتر صبح دی قرآن کریم دی ایک پا تلاوت کریا کر, قرآن کریم دا ایک پاؤ سپارے دا چوتھائی حصہ دے نام تے کوئی سان دھوکھا دے وے, نیکی دے نام تے کوئی میں دھوکھا دے وے, اے دھوکھا میں خوشی دے نال قبول ہے. اے دھوکھا میں قبول کرنے تیار ہاں. اس بنیاد تے اپنے غلاموں نو آزاد کر دیں دے. اے سن جناب سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ. ایسے اگر خوبی تے مکمل جمعہ پڑھاواں تو میں الحمدللہ اللہ پاک دی توفیق نال اے بات میں کر سکنا. اتنے واقعات سیرت عبداللہ ابن عمر دے میرے دماغ اندر نے, میری آنکھاں دے سامنے موجود نے. کتب وچوں جڑے میں الحمدللہ پڑھ کے آیا, تلاوت کر کے آیا. پورا جمعہ ایسے خوبی تے ہو سکتا ہے کہ عبداللہ ابن عمر نیک لوگوں نو انعام دیندے ہوندے سن, نیک لوگوں نال تعاون کردے ہوندے سن. تسی بھی اپنے تعاون دا حقدار کسے نمازی نو سمجھیا کرو, تسی بھی اپنے تعاون دا حقدار کسے نیک بندے نو سمجھیا کرو, تسی بھی اپنے تعاون دا حقدار کسے اچھے بندے نو سمجھیا کرو. تسی بھی تعاون دا حق عبدالقدیر بیٹھ جاتی, تسی بھی تعاون دا حقدار کسے بھی بزرگ نو سمجھیا کرو, کسے عالم دین نو, کسے قاری صاحب دی خدمت کریا کرو, مدرسے چ پڑھن والے بچیاں دی خدمت کریا کرو, انہاں دی دعوت کریا کرو. ہن میں تواڈے کول سوال کرنا چاہنا, سیاسی نمائندے بھی تشریف فرما نے, اے جاندے نے سکولاں دیاں تقریبات دے اندر, پارٹیاں دے اندر جا کے اوتھے ماشاءاللہ انعامات دا اعلان کردے نے. کھیل جاننا, کھیل وچ منڈے کھیڈن دے سن, اینا انعام میں دیاں گا جی, اینے پیسے میں دیاں گا جی. کھیل نو فروغ کتنے پیسے دا اعلان کیتا بھائی, تساں حفظ نو فروغ دیو, تساں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی احادیث نو یاد کرن نو فروغ دیو, تساں قرآن کریم دی تعلیم نو اور دین اسلام دی تعلیم نو فروغ دیو. ماہانہ ایک قاری صاحب دی تنخواہ میں دیاں گا یار, انہاں بچیاں دے ہفتے دے 2 دنوں دا خرچہ میں دیاں گا یار, بجلی دا بل میں دیاں گا. ساڈی یہ سوچ نہیں, ساڈی یہ ترجیح نہیں. عبداللہ ابن عمر دی سیرت اگر سن رہے ہو, تسی سفر کر کے آئے ہو, اپنا وقت قربان کر کے بیٹھے ہو, تو پہلی خوبی سنو. اج دے اس خطبہ جمعۃ المبارک اندر عبداللہ ابن عمر تعاون کردے سن تے کسے نیک تے اہل تقوی بندے نال تعاون کردے سن, اور انعام دیندے سن تے کسے نمازی بندے نو انعام دیندے سن. ایک خوبی سی عبداللہ ابن عمر. اور خوبی کیا ہے, اللہ تعالی دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہما دیاں خوبیاں ذکر کر رہے ہیں. لوگوں میں تواڈے سامنے اللہ پاک نے رجل صالح آدمی بنایا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے بشارت خوشخبری سنائی ہے, عبداللہ رجل صالح ہے. صالح بندیاں دی لسٹ کل قیامت والے دن لوگ شامل ہون لئی تمنا تے آرزو کر رہے ہون گے. اے اعزاز حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ زمین تے مل گیا. کیوں ملیا؟ پہلی خوبی حضرت عبداللہ بن عمر دی, اللہ دی توحید دے معاملے چ غیرت مند سن. دوسری خوبی حضرت عبداللہ ابن عمر دی, اللہ دی عبادت دا شوق سی, لگن تے تڑپ دے نال اللہ دی عبادت کردے ہوندے سن. 80 سال دی عمر تو بعد بھی عبداللہ ابن عمر رضی اللہ عنہما روزانہ دی بنیاد تے تہجد دی نماز ادا کردے ہوندے سن. اللہ تعالی دی عبادت دا شوق تے لگن انہاں دے دل وچ موجود سی. تیسری
بندیاں دے نال محبت کر دے ہوندے سن نیک بندیاں دے نال تعاون کر دے ہوندے سن جڑے غلام نو ویندے سن او اللہ دی عبادت جتنی زیادہ کر رہے ہیں اس غلام نو آزاد کر دیندے سن اور چوتھی خوبی تے ذرا غور کرن لگو حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہما ساری زندگی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت دی اتباع گزار دیتی نبی پاک دی سنت دی پیروی گزار دیتی بلکہ پچھلے خطبہ جمعۃ المبارک میں تساں آپ دے سامنے سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما دا تعارف کروانے ہویا ایک ایوی بات بیان کیتی سی متبع سنت متبع رسول حضرت جناب عبداللہ بن عمر رضی اللہ عنہما یعنی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت دی پیروی کرن والے سنت دی اتباع کرن والے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما ہر معاملے دے اندر ہر حال دے اندر خوشی ہوئے یا غمی ہوئے ہر معاملے سنت دی پیروی کر دے سن حدیث پاک دے ذرا غور کرنا لوگا صحیح بخاری دے اندر حدیث موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما حج یا عمرے دا موقع ہے مکہ پاک دے اندر موجود نے یمن تو ایک بندہ آیا آگے عبداللہ بن عمر رضی اللہ عنہما کو سوال کرنے لگا اے عبداللہ بن عمر رضی اللہ عنہما ذرا میں اے دسو اے جڑا حجر اسود ہے انہوں استلام کرنا چاہیے یا کیا کرنا چاہیے یعنی دوروں سلام کرنا چاہیے یا بوسہ لینا چاہیے کیا کرنا چاہیے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما فرمان لگے رأیت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یستلمہ ویقبلہ میں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے دیکھیا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے حجر اسود دا استلام بھی کیتا تے نبی پاک نے حجر اسود دا بوسہ بھی لیا انہیں سوال کیتا ابن عمر حجر اسود دے بارے توڑا کی خیال ہے بوسہ لینا چاہیے یا صرف استلام کرنا چاہیے یعنی صرف ہاتھ نال ٹچ کر کے آ جانا چاہیے ہاتھ لا کے تے چوم لینا کی کرنا ہے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہ فرمان لگے دو میں چیزاں میں نبی پاک نو آپ دیکھے آپ نے استلام بھی کیتا آپ نے استلام بھی کیتا اور نبی پاک نے بوسہ بھی لیا وہ کہنے لگا عبداللہ ابن عمر میرا اگلا سوال ہے ان زحمتو ارائیتا ان غلبتو میں اے دسو جے میں ہجوم میں پھس جاواں تے کی کراں جے کوئی تقا دے کے اگے لے جائے تے پھر میں کی کراں مجبوری یا بن جائے پھر کی کراں جناب عبداللہ ابن عمر رضی اللہ عنہ فرمان لگے میں نبی پاک دا تینوں عمل دس رہے ہیں اللہ دے نبی بوسہ بھی لیندے سن تے نبی پاک استلام بھی کردے سن پھر انہیں سوال کیتا ابن عمر میں نے دسو مینوں اس گل دی وضاحت بیان کرو میں جو رش پھس جاواں تے کی کراں مینوں کوئی تقا دے کے اگے یعنی لوگ غالب آ جان رش غالب آ جائے تے کی کراں تسی دسو کی کراں جناب عبداللہ بن عمر فرمان لگے اے رأیتا اے اپنے یمن وچ رکھ کے آویں میں تینوں حدیث مصطفیٰ سنا رہے اور تو کہنے تہاڈی کی رائے وے میں تینوں حدیث پیغمبر سنا رہے اور تو کہنے کہ تہاڈا کی ذہن ہے تو میرا ذہن پوچھنا چاہنا ہے میں تینوں نبی پاک دی سنت دس رہے ہوں ممکن ہوئے تو استلام کر ممکن ہوئے تو بوسہ لے میری رائے حدیث سے شامل نہ کروا میری سوچ تے میری فکر نہ پوچھ میں متبع رسول ہاں میں نبی پاک دی سنت دی پیروی کرنی ہے اے اگرچہ مگرچہ یوں چونکہ چنانچہ ایسے ہو ویسے ہو اے اپنے یمن وچ رکھ کے ہونا ہے جدوں مکے ہونا ہے یا مدینے ہونا ہے اے نیت سوچ لے کے ہونا ہے ایتھے میں صرف اور صرف سونے مصطفیٰ دی سنت دی پیروی کرنی ہے ایتھے میں صرف اور صرف نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت دی اتباع کرنا یہ عقیدہ ہے نبی پاک دے صحابہ یہ سوچ ہے نبی پاک دے صحابہ یہ فکر ہے نبی پاک دے صحابہ کتنی نبی پاک دی سنت دی تڑپتے چاہت ایک اور حدیث سنو اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیار
پیارے صحابی حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ عنہما، حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما ایک بستی دے اندر گئے، بنو معاویہ دی بستی، انصار قبیلے دے وچوں بنو معاویہ انہاں دی بستی دے اندر حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما گئے، اور لوگ بھی موجود سن بستی دے اندر، دوست احباب نال لوگ ملاقات کرن لگے، تے جو ہی حضرت عبداللہ بن عمر اس بستی دے اندر داخل ہوئے تے پہلا سوال کیتا، حل تدرون این صلی رسول اللہ صلی اللہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من مسجدکم ھذا، اے لوگو اللہ دے محبوب پیغمبر بھی تے اس بستی دے اندر آندے سن۔ ایک بندہ کہنے لگا جی ابن عمر اللہ دے نبی اس بستی دے اندر آندے سن، اچھا اے دسو اس بستی دے اندر جڑی مسجد ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس بستی والی مسجد نماز بھی ادا فرمائی سی۔ ایک بندہ کہنے لگا جی ابن عمر اس بستی دے اندر جڑی مسجد ہے اس مسجد دے اندر نبی پاک نے نماز بھی ادا فرمائی سی۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما اس نوجوان کو پوچھن لگے میں وہ جگہ وکھا جس جگہ تے اللہ دے پیغمبر نے کھڑے ہو کے نماز ادا فرمائی سی۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما وہ جگہ وکھائی گئی، عبداللہ بن عمر رضی اللہ عنہما نے اس جگہ تے کھڑے ہو کے نماز ادا کی تھی، لوگوں اس جگہ تے کھڑے ہو کے نماز ادا فرمائی، تے نماز ادا فرمان تو بعد کہنے لگے میں نے پتہ لگا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس جگہ تے کچھ دعاواں بھی کیتیاں سن، وہ دعاواں نبی پاک دیاں قبول بھی ہوئیاں سن۔ اچھا تانوں انہاں دعاواں دا پتہ ہے؟ ایک نوجوان کہنے لگا جی جی میں نے پتہ ہے اللہ دے نبی نے اس جگہ تے بیٹھ کے اللہ پاک کو کچھ دعاواں کیتیاں سن، انہاں دعاواں وچوں پہلی دعا ہے سی اللہ اللہ میری امت تے قحط مسلط نہ کری، ایسا قحط ایسی قحط سالی یا ایسی خشک سالی کہ میری امت دے سارے لوگ اس قحط دی وجہ تو مر جان، موت آ جائے، ہلاک ہو جان۔ اللہ میری امت تے ایسا عذاب نہ بھیجی کہ ساری دی ساری امت ہی ہلاک ہو جائے، جویں پہلیاں امتاں ہلاک ہوندیاں رہیاں، جویں پہلیاں امتاں عذاب دے نال تباہ تے برباد ہوندیاں رہیاں، اللہ میری امت دے اوتے ایسا عذاب نہ بھیجی کہ سارے عذاب دے نال کہ ساری امت فوت ہو جائے، اللہ میری یہ دعا قبول کرے۔ حضرت عبداللہ بن عمر فرمان لگے واقعی طور تے اللہ پاک نے اپنے نبی دی یہ دعا قبول کی دی ہے۔ اللہ دے نبی دی دعا دی وجہ تو بچے پیاں عمل کو نہیں ساڑھے بچانا۔ اور ایتھے ایک واقع عبرت بھی ہے توڑے میرے لئے، وہ عبرت کیا ہے؟ پہلیاں جتنی ہمیں قومہ سننا جدوں انہاں آخری حد کی تھی نا، آخری حد اللہ پاک نے کٹھا عذاب بھیج کے تباہ برباد کر دیا، لیکن ساڑھے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت اس طرح نہیں ہوئے گا، کہ دی وجہ تو نبی پاک دی دعا دی وجہ، دعا دی وجہ، لیکن عبرت تے ساڑھے سامنے ہوندی ہے، زلزلے بھیج کے، سیلاب بھیج کے، بیماریاں بھیج کے، قحط بھیج کے، مہنگائی دی طرف ازما کے، کئی طریقے نال اللہ سانو ازما رہے ہیں، لیکن اسی عبرت نہیں پکڑ رہے، عبرت نہیں پکڑ رہے۔ اس قوم تے جدو عذاب ہوندہ سی وہ آندے سن اللہ ہون معافی دے دے، لیکن آ چکا ہوندہ سی عذاب معافی نہیں سی مل دی، معافی نہیں سی مل دی، لیکن سامنے سامنے اکھاں دے سامنے لوگ مردے وینے ہیں، لوگاں دے ایکسیڈنٹ ہوندے وینے ہیں، لوگاں تے عذاب ہوندے وینے ہیں، بڑے بڑے امیر ترین لوگاں نو غریب تے فقیر ہوندے وینے ہیں، انہاں دی دولت ختم ہوندے وینے ہیں، بڑے آزاد لوگاں نو جیلاں دیاں سلاخاں دے پیچھے وینے ہیں، لیکن پھر بھی عبرت حاصل نہیں کر دے۔ اللہ دے محبوب پیغمبر دی دعا دی وجہ تو بچے ہوئے ہیں، عبرت حاصل کرو لوگو۔ دوسری دعا نبی علیہ السلام نے کیا کی تھی؟ اللہ میری امت دے اوتے کفر مسلط نہ کریں، کافر دشمن بیرونی دشمن اللہ میری امت دے اوتے مسلط کر کے میری امت کو تباہ تے برباد نہ کریں۔ اے دو میں دعاواں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اللہ پاک نے اس مسجد بے کے قبول کی تھی سن۔ عبداللہ بن عمر دی پہلی سوال کیا ہے؟ سب تو پہلا سفر سوال کیا ہے؟ پانی نہیں، روٹی نہیں، کس نال ملاقات نہیں، مسجد جو ہی داخل ہوئے پہلا سوال ہے میں اے دسو نبی پاک نے نماز کس جگہ تے ادا کی سی؟ میں اے دسو نبی پاک نے دعا کیڑی جگہ تے کی تاکہ اس جگہ تے نماز ادا کرو۔ اسی مکے بھی جائیے مدینے بھی جائیے، پہلا سوال اے نہیں ہوندا وہ نبی پاک صلی اللہ علیہ وسلم بیت اللہ داخل کیویں ہوندے سن، پہلا سوال سیلفی ہوندا ہے، دین نہیں ذرا میری سیلفی بناویں، ویڈیو بناویں ذرا میری،
مسجد نبی روزہ رسول تے پھر رہا جنت البقیع بندہ ساری چیزاں دی کیا کر رہے ہیں ویڈیوز بنا رہے ہیں ریاض الجنہ نبی پاک نے فرمایا جنت دا ٹکڑا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ دی کیا چاہت اور کیا فکر ہے اللہ دے نبی اس مسجد جیسا نماز ادا فرمائی سی جی فرمائی سی کس جگہ تے حالانکہ او جگہ کئی باری دھوپ چکی ہے او تو صفحہ تبدیل ہو چکی ہیں او مسجد دا حلیہ او ترتیب تبدیل ہو چکی لیکن پھر بھی سوال کیا ہے نبی پاک نے کس جگہ تے نماز ادا کی تھی آپ کی سنت نال پیار ہے نبی پاک دے طریقے نال پیار ہے نبی پاک نے دعا کس جگہ تے کی جی فلان جگہ تے لیکن تانوں کسی نے بندے نے پوچھا ہوئے ریاض الجنہ جائید ہے نبی پاک دعا کس جگہ تے کر دے سن وہ جنت دا ٹکڑا ہے لیکن اوتھے سانوں دعاواں دی کوئی نہیں اوتھے سانوں ویڈیو بنان دی پئی ہوندی پھر ویڈیو کال تے کئی وکھا رہے ہون گے اے ویکھو جی میں اس جگہ تے آیا ہویا اے ویکھو جی میں اس جگہ تے آیا ہویا عمر دا اثر کیوں نہیں آیا ساڈی زندگی اس لئی کیونکہ ساڈی فکر تبدیل ہو گئی ساڈی سوچ تبدیل ہو گئی میں تانوں نبی پاک دے صحابہ دی فکر پیش کر رہے ہوں وہ فکر کیا ہوندی سی نبی پاک نے کہاں کیا کام کیا اور کیسے کیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کا طریقہ اور آپ کی سنت کیا ہے بس یہی سوال اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما ہر حوالے نال نبی پاک کی سنت دے پیروکار اتنی باریکی دے نال اللہ دے نبی دی سنت دی اتباع کرن والے ذرا حدیث پاک دے غور کرنا حدیث صحیح مسلم دے اندر موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما ایک دن اپنے شاگردانوں پڑھا رہے نے شاگردانوں حدیث بیان کر رہے نے حدیث کیا بیان کی تھی کہنے لگے قال نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بنی الاسلام علی خمس اسلام دی بنیاد 5 چیزاں تے ہے انہاں 5 چیزاں وچوں پہلی چیز علی ان یوحد اللہ پہلی نمبر تے اللہ دی توحید دا اقرار کرنا اللہ دی توحید دی گواہی دینا اور دوسری روایات دے اندر نبی پاک دی رسالت دی گواہی دا بھی ذکر ہے یعنی توحید و رسالت دی گواہی دینا شہادت دینا اللہ تو علاوہ کوئی معبود نہیں اور محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے رسول تے اللہ دے پیغمبر تے اللہ دے نبی نے اللہ دے بندے نے اس چیز دی گواہی دینا اے اسلام دی پہلی بنیاد تے پہلا رکن ہے دوسری چیز کیا ہے فرمان لگے وَإِقَامِ الصَّلَاةِ وَإِيتَاءِ الزَّكَاةِ وَصِيَامِ رَمَضَانَ وَالْحَجِّ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پہلا رکن اسلام دا شہادت اللہ دی توحید دی گواہی دینا دوسرا رکن اسلام دا نماز ادا کرنا تیسرا رکن اسلام دا زکاة ادا کرنا چوتھا رکن اسلام دا رمضان دے روزے رکھنا اور پنجواں رکن اسلام دا حج ادا کرنا یہ 5 رکن تے 5 ارکان بیان کیتے 5 رکن بیان کرنے تو بعد اپنے شاگردانوں سوال کرنے لگے کیا تانوں حدیث سمجھ آ گئی ہے ایک شاگرد کہنے لگا جی استاد جی حدیث یاد ہو گئی ہے اچھا بھئی سنا حدیث انہیں حدیث سنائی آخر تے آکے جدو ارکان اسلام بیان کرنے لگا حج دا ذکر بعد سی انہیں پہلے کیتا تے رمضان دے روزیاں دا ذکر پہلے سی انہیں بعد کیتا رکن اوہی 5 گنتی کیتے جڑے عبداللہ ابن عمر نے بیان کیتے نے بس پہلے آنے دا ذکر بعد کیتا اور بعد آنے دا ذکر پہلے کیتا حضرت عبداللہ ابن عمر فرمان لگے لا میرے پیغمبر دا فرمان اینج نہیں میرے پیغمبر دی حدیث اینج نہیں اسی ترتیب بھی فرق نہیں آن دے میرے نبی نے رمضان دے روزے دا ذکر پہلے کیتا سی اور حج دا ذکر بعد کیتا سی جیلن میں نبی پاک کو سنی سی بات ویسے میں تنو یاد کروا رہے ہوں الفاظ دی ترتیب بھی فرق نہیں آن دے عبداللہ ابن عمر کیونکہ اتباع سنت سی الفاظ دی ترتیب بھی فرق نہیں آن دے عبداللہ ابن عمر کیونکہ سنت دے نال پیار سی اللہ دے نبی دی حدیث دے نال پیار
سی ایک اور حدیث سنو تے پھر میں رک کے ایک مسئلہ سمجھاواں لوگو حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما دے سامنے ایک بندے نو چھینک آئی انہیں چھینک یوں ہی آئی چھینک والا بندہ پڑھے الحمدللہ جڑے بندے نے اے الحمدللہ سنی ہے تے او دی چھینک ویکھیے او بندہ کہ یرحمک اللہ تے پھر جنوں چھینک آئی ہے او آکھے یہدیکم اللہ و یصلح بالکم اے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی احادیث تو ثبوت ملدا لوگو لیکن غور کرنا جو ایک بندے نو چھینک آئی ہے انہیں آکھے الحمدللہ والسلام علی رسول اللہ الحمدللہ والسلام علی رسول اللہ ساری تعریفاں اللہ واسطے تے سلام ہوے سونے محمد پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے ساری تعریفاں اللہ واسطے تے سلام ہوے سونے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے جامع ترمذی دے اندر روایت موجود ہے لوگو حضرت عبداللہ بن عمر فرمانے کہ کیا کہنے لگا میں اللہ دی تعریف کیتی ہے تے سونے تے سلام بھیجے سونے تے سلام بھیجے حضرت عبداللہ بن عمر فرمان لگے سون الحمدللہ بھی میں پڑھنا تے والسلام علی رسول اللہ بھی پڑھنا ادھے تے میرا ایمان ہے لیکن سون چھینک دے وقت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صرف الحمدللہ علی کل حال سکھایا ہے نبی پاک نے سلام کوئی نہیں سکھایا اے سلام علی اضافہ تو اپنی طرف کیتی بیٹھا تو اپنی طرف کیتی بیٹھا ہے اگرچہ نبی پاک تے سلام بھیجنا درود بھیجنا اے عبادت ہے لیکن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس موقع تے اے عبادت سکھائی نہیں تے جیڑی نبی پاک نے عبادت اس موقع تے سکھائی نہیں تو اپنی مرضی نال عبادت اضافہ کیویں کر سکنے خبردار میرا عقیدہ ہے الحمدللہ ساری تعریفاں بھی اللہ واسطے والسلام علی رسول اللہ سلام بھی رسول پاک صلی اللہ علیہ وسلم واسطے لیکن میں نبی پاک دا شاگرد ہاں میں نبی پاک کو حدیثاں سامنے بیٹھ کے پڑھدا رہا ہوں اللہ دے نبی نے جدو چھینک دا جواب سکھایا ہے اللہ دے پیغمبر نے صرف الحمدللہ سکھائی ہے والسلام علی رسول اللہ کو نہیں سکھایا تو کون ہے حدیث دے معاملے عبادت دے معاملے اپنی طرفوں دین وچ اضافہ کرنے والا اے ہے عقیدہ تے سوچ سانو آندے نے کیتی تے نیکی ہے کی تو نیکی ہے پڑھا تو قرآن ہے کی تو تلاوت ہے فتویٰ کیوں لگاتے ہو فتویٰ کوئی نہیں نبی پاک دے صحابہ دی فکر تواڈے سامنے پیش کر رہے ہیں عبادت وچ وی جڑا اپنی مرضی کرے نبی پاک دے صحابی گوارا کر دے پہلے والی چیز بعد وچ لے آوے تے بعد والی چیز پہلے لے آوے لفظاں وچ کوئی فرق نہ ہوے بس صرف ترتیب وچ فرق کرے نبی پاک دے صحابی گوارا کر دے صحیح مسلم دی پہلی حدیث صحیح مسلم دا حوالہ دوسری حدیث سنائیے جامع ترمذی دے حوالہ حوالے دا میں ذمہ دار ہوں پھر عقیدہ اور نظریہ سمجھو لوگو اے دین اللہ دی وحی دا نام ہے کسے دی اپنی من مانی تے مرضی دا نام نہیں کسے دی اپنی اچھی سوچ تے فکر دا نام نہیں کسے دی تمنا تے چاہت دا نام نہیں دین ہے رسول پاک دی تابعداری تے فرما برداری تے پیروی کرن دا نام دین ہے نبی پاک دے قدماں تے چلن دا نام دین ہے نبی پاک دی سنت تے آپ دے حکم تے عمل کرن دا نام فرمان لگے جیڑی شے نبی پاک نے پہلے ذکر کیتی سی انہوں پہلے ذکر کر جیڑی نبی پاک نے بعد ذکر کیتی سی انہوں بعد ذکر کر تا عبادت بنے گی اور اگلی گل سن سلام پڑھنا رسول پاک تے عبادت ہے لیکن اس موقع تے نبی پاک نے سلام کوئی نہیں سکھایا صرف اللہ دی تعریف سکھائی یہ دین اور شریعت اس نو سمجھنا ضروری ہے میں ہمیشہ کوشش کرنا اصلاح عقیدہ بھی ہوئے اصلاح معاشرہ بھی ہوئے معاشرے دی اصلاح دے حوالے نال شروع وچ پیغام تواڈے سامنے پیش کر چکا ہن عقیدہ سکھو ساڈے معاشرے دے اندر سب تو بڑی لڑائی کی ہارج کی ہے بھئی ہارج کی اے ہارج جڑی حضرت عبداللہ بن عمر بیان کر رہے ہیں فرمان لگے جیڑا کام رسول پاک نے نہیں سکھایا تو اپنی مرضی نال کیوں کر رہے میں ایک اور مثال دینا کوئی بندہ نماز شروع کرے تے اللہ اکبر دی جگہ تے درود پاک پڑھ کے نماز شروع کرے نماز ہوئے گی بولو تے کوئی سویرے فتویٰ لا دے سارے درود تے منکر نے ان کوئی ہو سکتا حق بندا ہے اچھا درود اللہ اکبر نال نماز شروع کرے تے سبحانک اللہم دی جگہ تے درود پاک پڑھے نماز ہوئے گی تسی بولو سورہ فاتحہ دی جگہ تے درود پڑھے نماز ہوئے گی تے درود دی جگہ تے فاتحہ پڑھے نماز ہوئے گی اوے اے دین اے شریعت اے دے وچ اپنی مرضی نال ترتیب اگے پیچھے کرن دی کسے نو اجازت نہیں کسے مولوی نو اجازت نہیں کسے ملا نو اجازت
اجازت نہیں، اے دین سونے رسول پاک صلی اللہ علیہ وسلم دی تابعداری تے پیروی دا نام ہے۔ عبداللہ ابن عمر فرمان لگے میں نبی پاک کو حدیث سکھی سی، اللہ دے نبی نے الحمدللہ سکھایا سی، ایتھے سلام کو نہیں سی سکھایا۔ جتوں تک تعلیم رسول پاک نے دیتی وہی تعلیم۔ ایک اور روایت سنو لوگو، سنت دی پیروی حضرت عبداللہ ابن عمر کس طرح کر دے ہوندے سن۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما سفر حج تے نے لوگو مینا دے اندر قصر نماز کی تھی، 2 رکعت نماز پڑھائی۔ 2 رکعت نماز پڑھان تو بعد ویکھیا کچھ لوگ آپ نماز ادا کر رہے نے، بعد وچ نفلاں ادا کر رہے نے۔ حضرت عبداللہ ابن عمر نے اپنے شاگرد کولوں پوچھا اے کی پڑھ رہے نے؟ فرمان لگے تساں 2 رکعت قصر نماز ادا کیتی ہے لیکن اے اضافی نفل پڑھ رہے نے، یعنی نماز اور پڑھ رہے نے نال، قصر نہیں کیتی ہے نا لوگاں نے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما دا جواب سنو لوگ۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما فرمان لگے میں نبی پاک دے نال بھی حج کیتا ہے، اللہ دے نبی دے نال عمرے بھی کیتے نے، میں نبی پاک دے نال سفر بھی کیتے نے، حضرت ابو بکر دے نال بھی سفر کیتے نے، حضرت عمر دے نال بھی سفر کیتے نے، حضرت عثمان دے نال بھی سفر کیتے نے۔ اللہ دے نبی بھی قصر نماز پڑھ دے ہوندے سن سفر دے اندر، حضرت ابو بکر بھی قصر نماز پڑھ دے ہوندے سن سفر دے اندر، حضرت عمر تے حضرت عثمان بھی قصر نماز پڑھ دے ہوندے سن سفر دے اندر۔ اے عجیب لوگ نے نبی پاک کی سنت کو چھوڑ کے ایک ہی سمجھتے ہیں کہ انہوں ثواب زیادہ ملے گا، نبی پاک دے طریقے نو چھوڑ کے ایک ہی سمجھتے ہیں انہوں نیکی زیادہ ملے گی۔ دعا کر لگے اللہ تو میری صرف اہو 2 قبول کر لے، میں تیرے تے راضی ہوں کیونکہ میں تیرے نبی دی سنت تے عمل کر رہا ہوں، اپنی مرضی نہیں۔ ایتھوں کئی حج تے عمرے تے جان گے مولوی سکھا کے جاندے نا بھئی نا، اتھوں والے جڑے وہابی ہیں نا وہ قصر کریں، اساں قصر کوئی نہیں کرنی، اساں اپنی پڑھنی، اساں اپنی پوری 4 پڑھنی ہے۔ کیوں؟ بس ساڈا امام نہیں مننا، ساڈے امام نے نہیں، اوے امام دی مننی ہے یا رسول پاک صلی اللہ علیہ وسلم دی مننی؟ امام دی مننی ہے، مسلک دی مسلکی اینک اتارو، مسلک دی مننی ہے یا سونے نبی دی حدیث تے ایمان رکھنا؟ امام نہیں مننا جی، اساں قصر کوئی نہیں کرنی، اساں جمع کوئی نہیں کرنی، اساں اپنی علیحدہ علیحدہ پڑھ۔ میں بلکہ اپنی فیس بک تے بھی اے ویڈیو شیئر کیتی ہے، یقین کرو ایک ملا ایک مولوی اپنی قوم نو درس دے رہا ہے، تقریر کھڑے ہو کے کر رہا ہے، کہندے سنا لوگو اے شہراں شوراں جمعے کو نہیں ہوندے، جمعہ ہوندے نے اتھے شرطاں نے کی جی شرطاں نے اسلامی حکومت ہوئے، اسلامی شرعی عدالت ہوئے، دنیا دی ہر شے اتھاں ملدی ہوئے تے وقت جمعہ تھیندا نہیں تا جمعہ تھیندا بولو جمعہ نہیں تھیندا۔ اچھا اے اپنی مسیتاں جمعہ پتہ کیوں پڑھاندے نے؟ اس لئی بھی اے ساڈے نمازی دوجیاں مسیتاں نہ ٹر جان۔ یقین من اے جمعہ انہاں دے نزدیک جائز کوئی نہیں، دیہاتاں جمعہ جائز کوئی نہیں جے، تسی پوچھو اے جمعے تو بعد دیاں 4 رکعتاں پڑھاندے نے کہ نہیں؟ پڑھواندے نے۔ کیوں؟ آندے جے جمعہ نہ ہویا ظہر احتیاطی پڑھ لو، ظہر تا ہو ویسی ظہر چلو تھی ونجے۔ یہ مولوی مسئلہ بیان کر رہے، مولوی مسئلہ بیان کر رہے ہیں کیا؟ جمعہ پڑھو دیہاتاں دے اندر یا شہران دے اندر نال ظہر والے 4 فرض بھی جمعے تو بعد پڑھو، حالانکہ نبی پاک نے سکھائے۔ بولو اللہ دے نبی نے کونی دیتی تعلیم؟ اے مولوی دا اپنا گھڑے ہویا مسئلہ ہے، اے مولوی دا قوم دے ذہن وچ اپنا پاپا ہویا شک کے اے مولوی لڑانا چاہندے لوگوں، نبی پاک دی تعلیم کوئی نہیں۔ حضرت عبداللہ بن عمر فرمان لگے نبی پاک 2 رکعتاں پڑھدے سن تے اے 2 کو زیادہ اپنی طرفوں اضافی پڑھ رہے نے، اے نبی پاک دی سنت دی مخالفت کر رہے نے۔ اللہ کو میں دعا کر رہا ہوں میرا اللہ صرف میریاں 2 ہی قبول فرما لوے، کیونکہ سنت ہے۔ میں پھر گزارش کراں گا لوگوں ہر معاملے دے اندر نبی پاک دی سنت دی پیروی کرنا تے اتباع کرنا، یہ حضرت عبداللہ بن عمر دا طریقہ ہے، یہ حضرت عبداللہ بن عمر دی سیرت ہے۔ میں کس حدیث دا حوالہ دیا؟ ایک اور حدیث دے اندر آندے لوگوں جناب سعید بن یسار رحمہ اللہ فرماندے نے میں مکے دا سفر کر رہا سا حضرت عبداللہ بن عمر دے نال، رات دا وقت ہے، مینوں ایک خدشہ ہو گیا
خوف ہو گیا کہ صبح دا وقت قریب ہونے والا ہے تے میرا وتر رہندا سی میں اپنا اونٹ روکیا اپنی سواری روکی تے روک کے میں علیحدہ ہو گیا تو میں وتر نماز ادا کیتی تے وتر نماز ادا کرن تو بعد پھر میں سفر شروع کیتا تے عبداللہ ابن عمر رضی اللہ عنہما دے پیچھے نال رل گیا تے انہاں دے نال مل گیا فرمان لگے عبداللہ بن عمر اینا کنتا کتھے رہ گیا سے کیوں لیٹ ہو گیا سے پیچھے کدھر ٹر پیا سے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما نو حضرت سعید بن یسار رحمہ اللہ فرمان لگے ابن عمر میرا وتر رہندا سی میں وتر ادا کرنا سی اپنی سواری چو نیچے اترے ہوں اپنے اونٹ تو نیچے اترے ہوں وتر ادا کیتا ہے تے پھر میں سفر شروع کیتا ہے حضرت جناب سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما فرمان لگے الیس فی رسول اللہ اسوۃ حسنہ الیس فی رسول اللہ اسوۃ حسنہ کیا اللہ دے نبی دی سیرت تیرے واسطے بہترین نمونہ نہیں کیا نبی پاک دی سیرت تیرے واسطے بہترین اسوہ حسنہ نہیں حضرت جناب سیدنا سعید بن یسار رحمہ اللہ جواب دین لگے کیوں نہیں نبی پاک دی سیرت ہی تے ساڈے واسطے بہترین نمونہ ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما فرمان لگے فإن رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کان یوتر علی البعیر اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اونٹ تے سوار ہوندے سن اونٹ تے سوار ہوندے سن سواری تے سوار ہوندے سن تے وتر اللہ دے نبی اونٹ تے اوپر ہی پڑھ لیندے سن سواری دے اوپر ہی پڑھ لیندے سن جب اللہ دے نبی دی سنت تو ثابت ہے کہ نبی پاک سواری دے اوپر ہی وتر پڑھ لیندے سن پھر تینوں نیچے اترن دی کیا ضرورت سی کیا تینوں نبی پاک دی سنت کافی نہیں کیا تینوں نبی پاک دا طریقہ کافی نہیں کیا تینوں اللہ دے نبی دی حدیث کافی نہیں جدو اللہ دے نبی دی حدیث آ جائے ہر شے کافی ہو جاندی ہے جدو اللہ دے نبی دا فرمان آ جائے پھر ہر چیز نو چھوڑ دینا چاہیے فرمان لگے نبی پاک نے تے وتر پڑے ہے سواری دے اوپر اونٹ دے اوپر تے تو کیوں تھلے اترے ہیں وتر نفلی نماز ہے فرضی نہیں فرض نمازاں 5 نے فرض نماز نیچے اتر کے ہی پڑھنی ہے سواری تے نہیں نفل جتنی بھی نماز ہے سنتا تے نفل سواری دے اوپر پڑھ سکتے ہو کیا طریقہ ہے قبلہ رخ اپنی سواری دا منہ کرو یا سواری تے بیٹھے ہوئے قبلہ رخ ہو قبلہ رخ ہو کے نماز شروع کرو تے پھر سواری جدھر مردی رہے تو ہاڈا وہ قبلہ رخ ہی ہے یہ نبی پاک دی سنت تے طریقے تو ثابت ہے لہذا پڑھ وتر آج تو بعد وتر سواری دے اوپر پڑھنے کیونکہ نبی پاک دی سنت چاہ اے عبداللہ بن عمر دی سیرت سنا رہے ہیں ہر معاملے نبی پاک دی سنت دی پیروی شادی دا معاملہ ہوئے تے سنت دی پیروی خوشی دا معاملہ ہوئے تے سنت دی پیروی سفر دا معاملہ ہوئے تے سنت دی پیروی ہر معاملے سنت نو تلاش کرنا میں دسو شادی دے معاملے چاہی سنت نو تلاش کرنے ہو نہیں سفر دے معاملے نبی پاک دے طریقے نو تلاش کرنے ہو نہیں حضرت عبداللہ بن عمر سفر تے جا رہے ہیں دوران سفر لوگوں ایک بانسری تے بین دی آواز آئی بانسری تے بین دی آواز جدو عبداللہ ابن عمر دے کرنا چاہیے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال انہاں دا غلام ہے انہاں دا شاگرد ہے جدا نام نافع ہے وہ بھی نال ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما فرمان لگے اے نافع سفر موڑ لے سیڈ تے سواری دا رخ موڑ اس سفر تے نہیں جانا اس رستے تے نہیں جانا تے اپنے کناں دے اندر انگلیاں داخل کرنی تے حضرت نافع فرمان لگے جتنی دیر تک آواز آندی رہے چپ رہی جدو آواز ختم ہو جائے پھر مینوں دس دے لیں میں اپنے کناں جونگلیاں کڈ لاں گا حضرت جناب نافع رحمہ اللہ نے ایک دھیان رکھیا جو ہی آواز ختم ہو گئی لوگ حضرت نافع کہنے لگے ابن عمر آواز بانسری دی جڑی آ رہی سی بین دی جڑی آواز آ رہی سی وہ آواز ختم ہو گئی ہے تنبورے دی جڑی آواز آ رہی سی وہ آواز ختم ہو گئی ہے عبداللہ بن عمر نے اپنی انگلیاں اپنے کناں چکڑیوں شاگرد پوچھن لگا اے ابن عمر انج کیوں کیتا تساں آخر دی وجہ کیا سی حضرت عبداللہ بن عمر دا جواب سنن لوگوں اور تسی اپنی زندگی دے اندر عمل لے کے آؤ حضرت عبداللہ
عبداللہ بن عمر فرمان لگے اے میں کیتا ہے طریقے مصطفیٰ دی وجہ تو کیتا ہے, اے کیتا ہے سنت مصطفیٰ دی وجہ تو کیتا ہے, کیونکہ میں نبی پاک دے نال سفر کر رہا سا. دوران سفر اس طرح ایک باری تنبورے تے بین تے بانسری دی آواز آئی. اللہ دے نبی نے اپنی انگلیاں اپنے کنوں دے اندر داخل کر لیاں اور آپ نے مینوں فرمایا عبداللہ تو بچ جائے, جدوں یہ آواز ختم ہو جائے پھر مینوں دسی میں اپنی انگلیاں کٹ لواں گا. اے میں کیوں کیتا ہے؟ کیونکہ طریقہ مصطفیٰ ہے. اے عمل میں کیوں کیتا ہے؟ کیونکہ سنت مصطفیٰ ہے. تسی بھی اپنی صبح نبی پاک دے طریقے دے مطابق بناؤ, تسی بھی اپنی شام نبی پاک دے طریقے دے مطابق بناؤ, تسی بھی اپنا دن نبی پاک دے طریقے دے مطابق بناؤ, تسی بھی اپنی رات نبی پاک دے طریقے دے مطابق بناؤ. عبادت دا معاملہ ہوئے تے سنت مصطفیٰ تے طریقہ مصطفیٰ, جے دنیا دا معاملہ ہوئے تے سنت مصطفیٰ تے طریقہ مصطفیٰ. حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما دے بارے میں پڑھے لوگ مکے جو حج کرنے واسطے آندے یا عمرہ کرنے واسطے آندے, مکے دے قریب ہی ایک وادی ہے, اس وادی دے اندر رات نو سو جاندے تے آرام کردے. سارے لوگ عمرے تے حج دے شوق جو آندے سن جلدی جلدی نال بیت اللہ چلے جاندے سن. عبداللہ بن عمر اس وادی وچ سو جاندے سن. عبداللہ ابن عمر نو پوچھا جاندا سی عبداللہ اس وادی وچ رات جدوں بھی سفر کرو رات ایتھے کیوں گزاردے ہو؟ حضرت عبداللہ دا جواب سنو, میں رات ایتھے اس وجہ تو گزاردا کیونکہ میں نبی پاک نال سفر کیتا سی. اللہ دے نبی نے رات ایتھے گزاری سی. اگرچہ مینوں حاجت نہیں, اگرچہ مینوں تھکاوٹ نہیں, اگرچہ مینوں ایتھے رات گزارن دی ضرورت نہیں, لیکن نبی پاک دا طریقہ جو ہے آپ دی سنت پہ عمل کردے ہوئے ہمیں رات ایتھے گزارنا. حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما دے بارے میں پڑھے لوگ سفر چلدے اپنی سواری نو روک لیندے, سواری تو نیچے اتر دے, نیچے اتر کے نال ہی قریب ایک جگہ تے بیٹھ دے, ویسے ہی بیٹھے رہندے, پھر اٹھ کے آ کے اپنی سواری تے بیٹھ جاندے تے پھر سفر شروع کر دیندے. لوگ پوچھتے عبداللہ ان کیوں کیتا جے؟ جواب اے ہوئی دیندے میں نبی پاک نال سفر کر رہا سا, اللہ دے محبوب پیغمبر اس جگہ تے اپنی سواری نو روکیا سی. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سواری تو نیچے اتر کے چل کے اس جگہ تے بیٹھے سن, قضائے حاجت کیتی سی, اس وجہ تو میں اس جگہ تے بیٹھنا. اے میرے نبی دے راستے نے, اے میرے نبی دی سنت ہے, اے میرے نبی دا طریقہ ہے. کئی جگہ تے حضرت عبداللہ ابن عمر سفر کردے اپنی سواری نو روک کے بٹھا دیندے تے قریب ہی اس جگہ تے سو جاندے. عبداللہ تے سون دی ضرورت نہیں سی, تھکاوٹ بھی نہیں سی, لیکن پھر کیوں سو گئے ہو؟ جواب ایک ہی دیندے میں اس وجہ تو ستا کیونکہ اس جگہ تے نبی پاک نے اپنی سواری نو روکیا سی, نبی پاک نے اس جگہ تے آرام فرمایا سی. کدی کوئی درخت آندا تے اس درخت دے نیچے اپنی سواری نو بٹھاندے تے ویسے ہی اس درخت دے نیچے بیٹھ جاندے. لوگ پوچھتے عبداللہ ایتھے تے رکنا ہی کوئی نہیں سی, ایتھے ساڈی آرام گاہ ہی کوئی نہیں, لیکن تسی ایتھے اپنی سواری نو کیوں روکیا؟ ایک ہی جواب دیندے میں عمل اس وجہ تو کیتا ہے کیونکہ میرے نبی دا طریقہ ہے, کیونکہ میرے نبی دی سنت ہے, کیونکہ میرے نبی اس جگہ تے رکے سن. اے ہوئی پیغام میں دے رہے ہو. نبی پاک دا صحابی ہے, او دی صبح تے نبی پاک دے طریقے دے مطابق, او دی شام تے نبی پاک دے طریقے دے مطابق, او دا دن تے نبی پاک دے طریقے دے مطابق, او دی رات تے نبی پاک دے طریقے دے مطابق, او سفر چوے تے طریقہ مصطفیٰ, او گھر چوے تے طریقہ مصطفیٰ, او مسجد چوے تے طریقہ مصطفیٰ, او بازار چوے تے طریقہ مصطفیٰ, او خوشی اندر ہوے تے سونے مصطفیٰ دا طریقہ, او غمی اندر ہوے تے سونے مصطفیٰ دا طریقہ. تسی بھی اج تو بعد اپنی زندگی دا مزاج بناؤ, اج تو بعد اپنی زندگی دا طور طریقہ بناؤ. کئی مرتبہ میں پڑھیا لوگ حضرت عبداللہ ابن عمر بیٹھے بیٹھ کے مسکرا پیندے. لوگ پوچھتے عبداللہ مسکران دی وجہ کوئی نہیں, گل بھی کوئی نہیں ہوئی, تساں کیوں مسکرائے ہو؟ جواب دیندے اللہ دے نبی نو میں ویکھیا سی اس جگہ تے بیٹھ کے نبی پاک مسکرا رہے سن, مینوں نبی پاک دی سنت یاد آ گئی, آپ دی سنت تے عمل کردے ہوئے میں مسکرا پیا. اے ہوئی تے میں پیغام دے رہا لوگوں, جے تسی چاہندے ہو اللہ تانوں صالحین شامل کرے, جے تسی چاہندے ہو اللہ پاک تواڈے تے راضی ہو جائے, جے تسی چاہندے ہو اللہ دی رحمتاں تواڈے اوتے نازل ہو جان, جے تسی چاہندے ہو اللہ دے فضل تواڈے اوتے آ جان, تے اج تو بعد اپنے ہر عمل دے اندر طریقہ مصطفیٰ نو تلاش کرو, نبی پاک دی سنت نو تلاش کرو, اپنا اولنا بچھونا نبی پاک دی سنت دے مطابق بناؤ. کثیر تعداد دلائل میرے سامنے نے لوگوں, لیکن آخری دلیل میں تواڈے سامنے پیش کراں اور اپنی بات کو اختتام میں لے کے آواں. ایک کس عبداللہ دی میں بات کر رہا ہوں. حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما حج کرن آئے ہوئے نے. شام دا ایک نوجوان نے, شام دے علاقے وچ آن والا ہے, پوچھن لگا ابن عمر
عمر حج تمتع دے بارے تہاڈا کیا خیال ہے؟ حضرت عبداللہ بن عمر فرمان لگے ہیا حلال حج تمتع تو حلال ہے، حج تمتع جائز ہے، حج تمتع نبی پاک کی سنت ہے، حج تمتع نبی پاک کا طریقہ ہے۔ جدوں نے بات کی تھی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما او نوجوان کہنے لگا ان اباکا قد نہا عنہا، جیڑا نبی پاک دا طریقہ تسی مینوں بیان کر رہے ہو تہاڈا ابا عمر تے اس طریقے تو منع کر دے، جڑے حج تمتع دی تسی مینوں وضاحت فرما رہے ہو تہاڈا ابا تے حج تمتع تے پابندی لگا چکا ہے، کیا خیال ہے تہاڈا؟ حضرت جناب عبداللہ بن عمر دا جواب سنو اور اپنا عقیدہ بناؤ، نوجوانوں اپنا عقیدہ بناؤ، بزرگوں جے کامیابی چاہتے ہو اپنا عقیدہ تے اپنی سوچ تے اپنی فکر بناؤ۔ حضرت عبداللہ ابن عمر فرمان لگے تو میں نے ایک سوال دا جواب دے، ایک سائڈ تے اللہ دے نبی دا فرمان ہوئے، ایک سائڈ تے میرے بابو عمر دا فرمان ہوئے، امر ابی یتبع ام امر رسول اللہ، میں نے اے دس میں نبی دے طریقے تے چلنا یا اپنے ابے دے طریقے تے چلنا؟ تو میں نے اس سوال دا جواب دے، میں اپنے بابے دی گل مننا یا نبی پاک دے طریقے تے عمل کراں؟ حضرت عبداللہ ابن عمر اتنی کو بات کی تھی، لوگ کپڑا اٹھایا فرمان لگے اعلان سن لو لوگو، اعلان سن لو لوگو، میرے بابے عمر نے حج تمتع تے پابندی لگا دیتی ہے تے اللہ دے نبی حج تمتع دی اجازت دے کے گئے سن۔ عبداللہ دا اعلان سنو، میرے بابے دی شان اپنی جگہ تے، میرے بابے دا مقام اپنی جگہ تے، میرے ابے دی عزت اپنی جگہ تے، میرے بابے دی عظمتاں اپنی جگہ تے، لیکن سونے مصطفیٰ دی طریقے دے سامنے، سونے مصطفیٰ دی سنت دے سامنے میرے بابے دا حکم ہوئے میں اپنے ابے دے حکم نو چھوڑ کے سونے مصطفیٰ دا طریقہ مننا گا، اللہ دے نبی دی سنت تے عمل کراں گا، میں حج تمتع دا احرام بن کے جا رہے ہوں، آوے جنہیں روکنے میں روک لوے، میں پیغام دے رہے ہیں لوگوں، اے ہوئی پیغام تے ہو نقیدہ تے ہوئی سوچ تے فکر میں تواڈے سامنے پیش کر رہے ہوں۔ ایک سیٹ تے ملہ دی بات ہوئے، مولوی دی بات ہوئے، کسے امام دی بات ہوئے، فقی دی بات ہوئے، ایک سیٹ تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بات ہوئے، عبداللہ ابن عمر دی سیرت دا پیغام کیا ہے؟ سب دی بات نو چھوڑیا جا سکتا ہے، سونے مصطفیٰ دے طریقے نو چھوڑیا جا سکتا نہیں۔ حضرت عمر نے کیوں پابندی لائی سی؟ تین حج نے، حج قران، حج افراد اور حج تمتع۔ حج قران کیا ہے؟ حج دا علیحدہ احرام، عمرے دا علیحدہ احرام، یعنی حج اور عمرے دا کٹھا احرام، ایک ہی احرام۔ حج افراد کیا ہے؟ حج دا علیحدہ احرام بننا تے عمرے دا علیحدہ احرام بننا۔ تے حج تمتع کیا ہے؟ ایک احرام بنو میقات والی جگہ تو تے پھر جا کے عمرہ کرو تے پھر اپنا احرام کھول دو، احرام کھول دو، پھر تسی 8 ذی الحج نو پھر حج دا احرام علیحدہ بنو تے پھر حج کرو۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے محسوس کیتا بھئی لوگ سفر کر کے ہوندے نے تے سارے حج تمتع کر دے، حج تمتع سہولت ہے کیا؟ عمرہ بھی ہو جاندا ہے تے حج بھی ہو جاندا ہے، ایکو سفر ہے۔ حضرت عمر دے دل دی چاہت سی بھئی نبی پاک صلی اللہ علیہ وسلم تو حج افراد بھی ثابت ہے، حج قران بھی ثابت ہے تے او دو حج لوگ چھٹی پینے صرف اس حج نو کر دینے اپنا سفر بچان لئی، اپنا وقت بچان لئی۔ انہاں پابندی لاتی بھی سارا سال تاکہ بیت اللہ چ رونا کروے، کہنے لگے حج تمتع نہیں کرنا تاکہ صرف حج افراد یا حج قران کرو تے پھر جدوں عمرے دی واری آوے پھر کسے ہور دناں وچ عمرہ کرو تاکہ بیت اللہ چ رونقاں رہن، تاکہ لوگ سفر کردے رہن، تاکہ عبادت تے حج اور عمرہ جاری ساری رہے۔ اس مسئلے دے تحت انہاں پابندی لائی وقتی طور تے، لیکن عبداللہ بن عمر فرمان لگے شان عمر دی اپنی جگہ تے، ابائے باپ تے اپنی جگہ تے، لیکن سونے مصطفیٰ دے طریقے جڑی چیز دی اجازت موجود ہوئے باپ دا حکم چھوڑ کے سونے مصطفیٰ دی حدیث نو مننا، آپ دے طریقے نو مننا۔ اے ہوئی پیغام ہے لڑائی تو بچن دا، اے ہوئی پیغام ہے جھگڑے تو۔ لوگوں میں تانوں بات اے کر رہا قرآن حدیث تے عمل کرو، قرآن حدیث تے عمل کرنا اہل حدیث ہے۔ اہل حدیث کسی فرقے دا نام نہیں، اگر کوئی اہل حدیث نو فرقہ سمجھدے تے اس دی جہالت ہے، اہل حدیث نو علیحدہ کوئی گروہ سمجھدے تے اس دی جہالت۔ اہل حدیث کینوں کہندے نے؟ جو قرآن حدیث پہ عمل کرے وہ اہل حدیث ہے، وہ اہل سنت ہے۔ ہم نبی پاک کی سنت میں عمل کرتے ہیں اسی لیے ہم اہل سنت ہیں، ہم قرآن حدیث میں عمل کرتے ہیں اسی لیے ہم اہل حدیث ہیں۔ یہ علیحدہ کوئی فرقہ نہیں ہے۔ ساڈا نام مسلمان ہے، ساڈا نام مومن ہے، ساڈا نام اہل سنت ہے، ساڈا نام اہل حدیث ہے۔ کیوں؟ کیونکہ طریقہ مصطفیٰ تے عمل کرنے ہاں تے سونے دی حدیث تے عمل کرنے ہاں تے قرآن تے عمل کرنے ہاں۔
کرو گے عمل اپنی زندگی دے ہر مسئلے جو سنت نو اپناؤ گے بولو اپناؤ گے اچھا اگلی گل سنو جیڑا عبداللہ بن عمر ایک لفظ دی ترتیب چینج نہ کرن دے بھلا وہ سنت دی مخالفت کرے گا بولو جیڑا عبداللہ بن عمر اپنے ابے دے حکم نو ایک سائیڈ تے رکھے تے نبی پاک دی سنت تے عمل کرے نبی پاک دی وفات تو بعد وہ نبی پاک دی سنت دی مخالفت کرے گا بولو اے وقت ہے تہاڈا میں آخری بات کرنی ہے پیغام اے صحیح بخاری میرے ہتھ جی صحیح بخاری دی شرح ہے صحیح بخاری عربی والی بھی میرے کمرے تے موجود ہے میں تم دکھا سکنا اے شرح میں اس لیے لے کے آیا تاکہ کوئی اردو پڑھن والا اے نہ کہ میں تے صرف اردو آندی عربی نہیں آندی او اتھوں میں حدیثاں دے نمبر دس دینا او اس جگہ تو پڑھنا چاہے ٹھیک ہے او نیٹ تو سرچ کر کے پڑھنا چاہے ٹھیک ہے او اپنی مسجد وچوں بخاری شریف اٹھا کے پڑھنا چاہے ٹھیک ہے اے صحیح بخاری ہے صحیح بخاری دے اندر حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما تو 4 حدیثاں رکوع جان لگیاں رفع الیدین دیاں رکوع تو سر اٹھان لگیاں رفع الیدین دیاں اور 2 رکعتاں مکمل کر کے تیسری رکعت وچ کھڑے ہون دیاں یہ 4 مختلف طریقیاں دیاں یہ حدیثاں موجود نے نبی علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما حدیث نمبر 735 صحیح بخاری یہ لوگو حدیث نمبر 736 صحیح بخاری یہ لوگو اس طرح حدیث نمبر 738 صحیح بخاری یہ لوگو اس طرح حدیث نمبر 739 صحیح بخاری یہ لوگو یہ 4 حدیثاں صحیح بخاری دیاں میں حضرت عبداللہ بن عمر دیاں دس رہا نبی پاک دے دور نہیں آپ دی وفات تو بعد متا تو یہ بندہ آکھے کہ نبی پاک دے دور وچ کردے سن اودوں بیان کیتیاں حدیثاں بعد وچ منسوخ ہو گیا سی اے نبی پاک دی وفات تو بعد اپنے بیٹے سالم نو نماز سکھائی تے رکوع جان لگیا رکوع تو سر اٹھان لگیا رفع الیدین دا طریقہ دسیا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات تو بعد اپنے شاگرد نافع نو نماز سکھائی صحیح بخاری یہ چاہندا ہے اے رفع الیدین دا طریقہ دسیا عمل کرو تہاڈی مرضی ہے نہ کرو تہاڈی مرضی ہے ہمارا کام تھا پیغام کو پہنچا دینا عبداللہ ابن عمر دی 4 خوبیاں میں تہاڈے سامنے ذکر کیتیاں نے پہلی غیرت توحید دوسری نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی دی خوبی کیا ہے عبادت دا شوق تے عبادت دی لگن اور تیسری خوبی کیا ہے نیک لوگاں دے نال تعاون تے انہاں نال محبت اور چوتھی خوبی کیا ہے ہر حال سفر حضر رات دن خوشی غمی جو مرضی ہو جائے سب کچھ دی قربانی ہو سکتی ہے طریقہ مصطفیٰ دی قربانی نہیں ہو سکتی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق پوری زندگی بسر کیتی ہے اللہ کول دعا ہے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین واہ واہ قسمت اصحاب دیے واہ واہ قسمت اصحاب دیے اوے جنوار حضور کمال دیتے واہ واہ قسمت اصحاب دیے واہ واہ قسمت اصحاب دیے اوے جنوار حضور کمال دیتے کئی اشرم بشرا بن گئے نے کئی اشرم بشرا بن گئے نے رب رتبے خوب کمال دیتے واہ واہ قسمت اصحاب دیے واہ واہ قسمت اصحاب دیے کیا کہنے 313 دے کیا کہنے 313 دے نہیں جوڑ کوئی نہ شیران دے اوے نہیں جوڑ کوئی نہ شیران دے اتھوں جنگلاں دے شیر بھی نس گئے سن اوے اتھوں جنگلاں دے شیر بھی ٹر گئے سن جتھے ڈیرے نہ ڈال دیتے واہ واہ قسمت اصحاب دیے واہ واہ قسمت اصحاب دیے محبوب نے جد اعلان کیتا انہاں گھر دا گھر قربان کیتا محبوب نے جد اعلان کیتا انہاں گھر دا گھر قربان کیتا جم صدقے میں اونا ماواں دے او جم صدقے میں اونا ماواں دے جنہاں گودی کھیڈ دے بال دیتے جم صدقے میں اونا ماواں دے او جنہاں گودی کھیڈ دے بال دیتے واہ واہ قسمت اصحاب دیے واہ واہ قسمت اصحاب دیے او رب دے مقرب خاص ہو گئے کل نمبران نالو پاس ہو گئے او رب دے مقرب خاص ہو گئے
نال کل نمبر نالو پاس ہو گئے انہاں لہو نال پرچے حل کیتے انہاں لہو نال پرچے حل کیتے آقا نے جو سوال دیتے انہاں لہو نال پرچے حل کیتے آقا نے جو سوال دیتے واہ واہ قسمت اصحاب دیے واہ واہ قسمت اصحاب دیے جنوار حضور تو مال دیتے واہ واہ قسمت اصحاب دیے نبی پاک دے صحابہ کرام دی سیرت دا تذکرہ انشاءاللہ سلسلہ جاری رہے گا اللہ کو دعائے اللہ اس سیرت نو اپنان دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین